واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 28واں پارہ، سپارے دا رکوع 14واں، سورت دا نام سورہ منافقون، سورت دا رکوع 2۔ انسان اس دنیا دے اندر اجنبی بن کے آوندا ہے، جدوں آوندا ہے اے دے چار چفیرے اے دے ارد گرد اے دے پیاریاں دا جمگٹا ہوندا ہے۔ اے دے چار چفیرے بہن بھائی چاچے تائے عزیز و اقارب دیگر رشتہ دار او موجود ہوندے نے اور اپنی خوشی دا مسرت و محبت دا اظہار کردے نے۔ پھر انسان بچپن تو ذرا باہر نکلدا ہے، پھر جوانی تک پہنچدا ہے، یعنی اپنے آپ سنبھل جاندا ہے، کوئی عقل کوئی شعور کو فہم و فراست دا مالک بندا ہے۔ اج خود بچہ سی، کل خود صاحب اولاد بندا ہے، اور پھر مالک دیاں مرضیاں اے ناطے تے رشتے تے تعلقات آہستہ آہستہ ایک دوسرے دے درمیان جدائیاں شروع ہو جاندیاں نے۔ بڑے بڑے پیار کرنے والے، بڑیاں محبتاں نچھاور کرنے والے اور محبت دا اظہار کرنے والے پھر انسان کولوں آہستہ آہستہ جدا ہونا شروع ہو جاندے نے۔ پھر انسان محسوس کردا ہے انہاں پیاریاں دی جدائی دا غم کیے، انہاں دی جدائی دا صدمہ کیے، انہاں دی جدائی دی وجہ تو انسان دے احساسات تے جذبات کی ہوندے نے۔ میں انشاءاللہ الرحمن اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اپنے پیاریاں دی جدائی دا غم اس حوالے نال اپنی گزارشات اور معروضات تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ جدائی
کچھ ایسیاں جدائیاں ہوندیاں نے جیڑیاں وقتی جدائیاں ہوندیاں نے اور کچھ عرصے دے بعد وہ جدائی ملاقات دے اندر تبدیل ہو جاندی ہے، اور کچھ پیاریاں دیاں ایسیاں جدائیاں ہوندیاں نے کہ جیڑیاں پھر زندگی بھر دوبارہ ملاقات میسر تے نصیب نہیں ہوندی۔ میرے بھائیو، میرے برادر، جدائی دا صدمہ اور جدائی دا غم اوہی بندہ سمجھدا ہے یا سمجھ سکدا ہے جدا واسطہ پیا ہوئے یا جیڑا اس امتحان چوں گزریا ہوئے انہوں زیادہ احساس ہویا کردا ہے۔ اللہ ذوالجلال والی کرام دے قرآن دے الفاظ تے غور فرمانا اور آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین نو ذرا اپنے دل و دماغ دے اندر جگہ عطا فرمانا۔ اے جتنے ساڑے ناتے تے رشتے نے بعض اوقات انہاں دی وجہ تو بندہ اپنے اللہ تو دور ہو جاندہ ہے اور اپنے خالق تے مالک دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو جاندہ ہے۔ اللہ ذوالجلال نے پہلا یہ مسئلہ سمجھایا کہ اپنے آپنو مومن کہلانے والوں ایک بات ذہن دے اندر رکھیا دے کہ کسی دی محبت دے اندر اپنی آخرت برباد تے تباہ نہ کریا دے۔ قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے یا ایوہ الذین آمنو، ایمان اور اسی خوش نصیب ہاں اس حوالے نال کہ رب العالمین نے عیسائیاں نو اہل الکتاب کہہ کے بلایا، یہودیاں نو اہل الکتاب کہہ کے بلایا، لیکن ساڑی جدو واری آئی اللہ نے سانو اہل کتاب کہہ کے نہیں بلایا بلکہ فرمایا یا ایوہ الذین آمنو، ایمان دا دعویٰ کرنے والو دعا کرو اللہ سانو صحیح معنی اچ مومن بنا دو۔ انتظامیہ دے دوستاں کے میری اپیل ہے جیڑا کو مکینک ہے انہوں بلاؤ، پکھیاں دا کوئی پتہ ہے حالات ایسے نے، بجلی بار بار آ جا رہی ہے، انہا انتظام تے کرنا چاہیے کہ کم از کم پکھے چل سکن، دوست سکون نال بیٹھ سکن۔ شدت دی گرمی لوگ دور دراز تو تشریف لے آندے نے، اور اگر بیٹھن واسطے اچھی جگہ اور سہولت بھی میسر نہ ہوئے تو میرا خیال ہے مناسب نہیں۔ اس واسطے جلدی کوشش کرو کوئی مکینک جیڑا کوئی جنریٹر درست کر لے اور پکھے چل جان۔ غور فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے یا ایوہ الذین آمنو، ایمان والے ہو، مومن کہلانے والو، فرمایا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، ویکھیا جے توانو تواڈا مال تے تواڈیاں اولاداں کتے ہلاکت دے اندر ہی مبتلا نہ کر دین۔ لا تلہکم اموالکم، اور اے دو ہی ایسیاں چیزاں نے مال تے اولاد، جدو انسان انہاں دی اندر مشغول ہو جاندہ ہے، مصروف ہو جاندہ ہے، مال دولت زیادہ مل جائے، قسمتاں والے نے، نصیباں والے نے کہ جنہاں نو دولت مل دی جاندی ہے تے انہاں دا تعلق رب نال مضبوط ہوندا جاندا ہے، جویں جویں کاروبار وددا جاندا ہے اللہ نال انہاں دی محبت ودی جاندی ہے، رب رسول نال پیار وددا جاندا ہے، دین اسلام نال انہاں دی محبت اضافہ ہوندا جاندا ہے۔ تے بد نصیبی تے بد قسمتی اے وے کہ جویں جویں مال وددا جائے بندہ اللہ تو دور ہوندا جائے، اسلام تو غافل ہوندا جائے، قرآن تو غافل ہوندا جائے، ایسا مال تے ایسی
اچھی اولاد واقعتاً انسان نو تباہی دے کنارے تے لے جاندی ہے. اس واسطے پہلا مسئلہ تے پہلی بات ہے کہ اپنی اولاد دی تربیت قرآن و سنت دے مطابق کرن دی کوشش کرنی چاہیے تاکہ اے اولاد کل کلا بڑھاپے دے اندر تیرا میرا آسرا تے سہارا بن سکے. اثر آسرا اصل سہارا وہ تے رب العالمین دی ذات ہے. عام دنیاوی لحاظ نہ نیک اولاد ہوئے, اچھی اولاد ہوئے, بیٹیاں بیٹے اچھے ہون تے رب العالمین انہاں نو ماپیاں دا آسرا تے سہارا بنا دیندے نے. اس واسطے اعلان فرمایا لا تلہکم اموالکم لا تلہکم اموالکم. بعض اوقات ایسا ہوتا ہے کہ بندہ اپنے والوں تربیت اچھی کرن دی کوشش کرتا ہے, اپنی کوشش اپنی محنت ضرور کرنی چاہیے. معاملات نتائج جڑے نے او عرش والے رب دے اختیار چ نے. نا فرما بردار ہون تے نبی دا اپنا بیٹا نبی دا فرما بردار نہیں رہا, اے میرے مالک دا نظام ہے. لیکن اپنا فرض جڑا او بندے نو ادا کرن دی کوشش کر دیا رہنا چاہیے. اللہ فرماندے نے لا تلہکم اموالکم. بعض اوقات یا تے اپنی سستی دی وجہ تو یا اولاداں دی بدبختی دی وجہ تو ایسے واقعات پیش ہوندے نے. میں ایک واقعات عجیب پڑھ رہا سا کہ ایک خاتون خانہ وڈیری کو 70-75 سال دی عمر ہے تے اکثر ممالک جڑے نے یورپی ممالک یا دبئی دا علاقہ, سعودیہ دا علاقہ یا ایسے علاقے جڑے نے سمندر دے کنارے اے جناب راتاں گزار دے نے, سمندر دے کنارے چہل قدمی کر دینے, جا کے سمندر دے کنارے اپنیاں راتاں گزار دینے, اپنے بچیاں نو لے کے سیر سپاٹے تے نکل جان دینے. ایک 70-75 سال دی خاتون سمندر کنارے بیٹھیے, کول ایک چینک رکھی, ایک کپ رکھے آئے, تھوڑی تھوڑی دیر بعد چائے پی رہی ہے. 2-4 کوٹ چائے دے استعمال کر دیے پہ. لوگ جمیں جمیں آئے نے آہستہ آہستہ واپس جان لگ پیانے. رات دا کوئی 1-1:30 دا ٹائم ہویا. ایک فیملی بیٹھی ہے اور بار بار اس بی بی وال نظراں اٹھا رہے نے. ہے بھی تنے تنہا, ہے بھی اکیلی ہے, ایدے نالے دی فیملی بھی کوئی نہیں, ہے بھی بڑی کمزور عورت, عمر رسیدہ خاتون, اجے ایتھے بہ رہی ہے. پتہ نہیں اے کوئی بے بس نہ ہووے, کوئی بے سہارا خاتون نہ ہووے. اے فیملی جدوں اٹھن لگے نا تے جاندیاں نوجوان جا کے ماں جی نو کہن لگا, ماں جی اگر مناسب سمجھو برا محسوس نہ کرو, میں انج محسوس کر رہا جی میں تسی کو پریشان ہو تے کوئی میرے لائے خدمت ہے تے دسو, اسیں جا رہے ہیں تے اسیں توانو نال لے کے تواڈے گھر تک پہنچا دئیے. بی بی کہن لگی نہیں نہیں, میرا بیٹا مینوں ایتھے چھڈ کے گیا ہے تے میرا بیٹا آنے والا ہوئے گا. کہن لگے ماں جی ٹائم ویکھو کنا ہو گیا, 1-1:30 رات دا وجدا پیا, بیٹا تواڈا کیڑے ویلے آئے گا تے لے کے جائے گا, اکیلے ہی تھے بیٹھے رہو گے, آؤ میں تانوں تواڈے گھر تک پہنچا دیاں. ماں بڑی پر امید ہے, کہن لگی نہیں نہیں, میرا بیٹا مینوں چھڈ کے گیا ہے, ہنے میرا بیٹا آنے والا ہوئے گا. اچھا انج کرو, اے میرا بیٹا جاندیا مینوں ایتھے بٹھا کے نا تے ایک رکا دے کے مینوں گیا سی, تے اے اگر مینوں پڑھ کے سنا دیو, ہو سکتا ہے انہیں کو گھر دا ایڈریس دسیا ہوئے لکھیا ہوئے, اے رکا مینوں پڑھ کے سناؤ. اس نوجوان نے رکا پڑھیا تے پیراں تھلوں زمین نکل گئی. رکے وچ لکھیا گئے, کہن لگا جس بندے نے لکھیا یعنی اس بی بی دے اس خاتون دے بیٹے نے لکھیا, کہن لگا اے رکا جیڑا بھی پڑھے او اس بی بی نو کسے خیراتی ادارے دے اندر داخل کروا دے وے.
جیڑا بھی یہ رکا بڑے اس عورت نو بوڑھی عورت نو کسے جناب اولڈ ہوم دی اندر داخل کرا دے وے اللہ اللہ چیخاں نکل گئیاں اور ظالمہ جس ماں نے تیریاں انیاں خدمتاں کیتیاں جس ماں نے اپنی زندگی اندر پیار تے محبت دی تیرنا انتہا کی تے آج اس ماں دے آرام سکون دا ویلا آیا جدوں تو چھوٹا سے انہیں اپنا آرام قربان کر کے اپنیاں محبتاں نچھاور کر کے تینوں جوان کیتا اور ظالمہ ہن تو جوان ہویا ماں کمزور تے وڈیری ہو گئی ہے ہن ماں نو سمندر کنارے چھڑ کے آ گیا کسے اولڈ ہوم دے اندر داخل کروان دا خواہش مند اور ظالم کل رب دے دربار وچ جائیں گا تے کیڑا منہ لے کے جائیں گا کدی کدی اسی اپنے ہتھاں نال اپنے پیارے انو اپنے تو جدا کر دینے اپنے پیارے انو اپنے تو الگ کر دینے اور کئی اوقات ایسا ہوندہ ہے کہ کچھ جدائیاں عارضی ہوندیاں نے کچھ جدائیاں تے غم صدا تے ہمیشہ دے ہوندے نے آؤ ذرا غور کر دے جایا جے جیڑیاں وقتی جدائیاں نے او جدائیاں تے کسے نہ کسے وقت دے بعد اللہ ذوالجلال جدائیاں نو ختم فرما کے آپس دے اندر میل ملاقاتاں کروائی دیا کر دینے ایدی مثال انج سمجھو میرے تے توڑے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا وقتی جدائی عارضی جدائی تے کدی نہ کدی پھر اللہ ذوالجلال آپس دے اندر ملاقاتاں کروائی دیا کر دینے حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ اور حضرت ام سلمہ انہا دی زوجہ تے انہا دی اہلیہ محترمہ رضی اللہ تعالی عنہ مکہ پاک چو ہجرت دا ارادہ کیتا لوگ جا رہے نے آمینہ دے لال علیہ السلام دے آرڈر اللہ ذوالجلال دی اجازت نال مکہ و ہجرت کر کے مدینہ پاک دی طرف صحابہ جا رہے نے تے اے جوڑا بھی اللہ دی رضا دی خاطر اپنا گھر چھڑ گئے اپنی برادری چھڑ گئے اپنی رشتہ داریاں چھڑ گئے اپنا وطن قربان کر کے اللہ دی رضا دی خاطر مدینہ پاک دی طرف جان دا ارادہ فرما لیا مرضیاں میرے مولا دیاں انج شہروں اجے باہر نکلے ہی نے تے جناب ابو سلمہ دے گھر والے انہوں پتہ لگا خبراں ملیاں کہ جناب ابو سلمہ اپنی بیوی تے بچیاں لے کے ایک بچہ دودھ پیندا بچہ تے مدینے دی طرف جا رہے نے حضرت ابو سلمہ دے گھر والے آئے کہنے لگے ابو سلمہ گل سن لے اے بچہ ساڑی نسل دا بچہ ہے تو جانا چاہنا تے 1000 بار چلا جا اساں اپنی اس نسل دے بچے نو تیرے نال نہیں جان حالا باپ ہے تے باپ دا حق تے زیادہ نا کہن لگے جانے تے 1000 بار چلا جا اساں ایس بچے نو تیرے نال نہیں ہو جان دینا ادھروں جناب ام سلمہ دے گھر والے انو خبر ملی انہاں نو پتہ لگا تے آگے کہن لگے اے ابو سلمہ گل سن لے تو جانا ساڑھے والوں 1000 واری چلا جا اساں اپنی بیٹی دا نکاح تینوں ایمیں نہیں دیتا اے نہیں ساڑی بیٹی نو در بدر دے تکے کھواندہ پھرے تے ساڑی بیٹی نو کدی کیتے پریشان کردہ پھرے جانا ہی تے چلا جا سانو اے دے مسئلہ نہیں مسئلہ اے وے اساں اپنی بیٹی نو تیرے نال نہیں ہو جان دینا اے انسان دے ایمان دا
کڑا امتحان ہوندا ہے۔ ایتھے آ کے پتہ لگدا ہے کہ کون ہے جیڑا اللہ دی رضا دی خاطر وطن چھڑ دے وے، اپنا گھر چھڑ دے وے، اپنیاں دکانداریاں چھڑ دے وے، اور یار شاید سوکھا ہی ہوئے، پر کون ہے جیڑا اپنے بچے نو اللہ دی رضا دی خاطر اپنے تو دور کر دے وے؟ کون ہے جیڑا اپنی بیوی تے اپنے درمیان محض اللہ دی رضا دی خاطر جدائیاں پا لوے؟ حضرت ابو سلمہ آپ تے کڑا امتحان آیا، پر واہ ابو سلمہ تساں محبت دی انتہا فرما دیتی ہے، اپنے گھر والیاں نو فرمان لگے تسی سمجھ دیو بچہ تہاڈی نسل دا لے جاؤ، مینوں اے دا مسئلہ تے پرابلم نہیں، سوریاں نو مخاطب نے تسی سمجھ دیو بیٹی تہاڈی ہے، اینو لے جانا چاہندے ہو لے جاؤ، مینوں پرواہ نہیں، میں بچہ چھڈ سکنا وا، میں بیوی چھڈ سکنا وا، پر آمنہ دا لال نہیں چھڈ سکدا۔ سبحان اللہ سبحان اللہ، میں سارا جہان چھڈ سکنا وا، آمنہ دے در یتیم نو چھڈ نہیں سکدا، آپ دی جدائی برداشت نہیں کر سکدا۔ آپ چلے گئے مکہ چھڈیا، مدینہ پاک تشریف لے گئے، ہن ادھر حضرت ام سلمہ ایک تے خاوند دی جدائی دا صدمہ تے ایک بیٹے دی جدائی دا صدمہ ہے، ہن پریشانی دا عالم ہے۔ سیرت نگار لکھ دینے کہ حضرت ام سلمہ روزانہ اٹھ کے تے اس جگہ تے آ جاندیاں جتھے خاوند تے بچے دے درمیان انہاں دی آپس دے اندر جدائی پئی ہے، آپ تے تشریف لے آوندیاں نے، اللہ ذوالجلال دے سامنے عرض کر دیا نے، دعاواں کر دیا نے۔ ایک سال دا عرصہ گزر گیا، اللہ اللہ، اور یار کدی میں تے تو اپنے گریبان دے اندر چانکیے کدا ایمان ایڈا مضبوط ہے کہ اللہ رسول دی رضا دی خاطر، اللہ رسول دی احکامات دی خاطر اپنا وطن تے اپنے بچے تے اپنیاں بیویاں قربان کر چھڑے۔ بہت بڑا امتحان ہے۔ حضرت ابو سلمہ مدینہ تشریف لے گا، انہاں دا بچہ مکے دے اندر داد کے انکول، بیوی انہاں دی سسرال یعنی اپنے پیکے وے، روزانہ آوندیاں نے تے پریشانی دے عالم اپنے مالک کولو دعاواں کر دیا نے۔ گھر دے لوگ جڑے کئی ذرا وچوں سیانے بھی ہوندے نے، کوئی عقل مند بھی ہوندے نے، کئی ذرا نرم طبیعت تے نرم مزاج بھی ہوندے نے، انہاں آکھیا ہوئے عقل کرو، کوئی خیال کرو، کوئی حیا کرو، نہیں تہاڈا مذہب من دی، نہیں تہاڈا عقیدہ من دی تے تسی جانا چاہندی ہے تے انہوں کیوں روک دے ہو پہ تے کیوں دے بیٹے کولو تے بد دعاواں لیندے ہو پہ، چھڑ دیو انہاں نو انہاں دے حال تے اس بیچاری دی گود اندر او دا بچہ پاؤ تے انہوں اپنے خامد نال ملن دیو، چونکہ انہاں دا مذہب ایک کے عقیدہ ایک کے، گال سمجھ آ گئی تے بلاخر حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اپنا بچہ لیا تے مکہ پاک وچوں مدینہ طیبہ پہنچ جاندیاں نے۔ عارضی جدائی سی، ایک سال دا عرصہ بیتے ہے، اے تے اللہ ہی جاندا ہے اس ماں نے پتر دی جدائی اندر اے سال کیویں گزاریا ہوئے گا۔ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے پروانیاں غلاماں تو مدینہ پاک پہنچیاں، خامد نال ملاقاتاں ہوئیاں تے رب العالمین نے او جڑیاں جدائیاں سن انہاں نو ملاقاتاں دے اندر تبدیل فرما دیتا، ایک گھر جنت دا نمونہ پیش کر دے پیا، پر سونیوں حالات صدا ایک جیسے نہیں رہندے۔ قرآن کہہ رہا فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔
دن لوکاں دے درمیان پھر پھر کے آوندے نے اج امیری ہے تے کل فقیری بھی آ سکدی ہے اج فقیری ہے کل اللہ مالدار تے تونگر بھی بنا سکدے نے اج اگر بیماری ہے کل اللہ شفا بھی عطا کر سکدے نے اج اگر جدائی ہے کل ملاقاتاں دے بھی امکان نے اے عارضی جدائی اللہ نے ملاقات دے اندر تبدیل فرما دیتی ہے تے ہن لمبی جدائی پہن لگی ہے اللہ اللہ 1 سال دی جدائی تے کٹ لئیے ہن لمبی جدائی پہ گئی حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ آپ دنیا تو رخصت فرما جاندے نے میں قربان جاواں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا پریشانی دے پہاڑ ٹوٹ گئے نے اللہ اللہ آزمائشاں تے امتحاناں دے پہاڑ آ پے نے اور میں کہا کرنا وا جس میری پین دے سر تو خامن دا سایہ اٹھ جائے او دی دنیا اندھیر ہو جاندی ہے او بیچاری تختاں تو تھلے ڈگ جاندی ہے او دی دنیا مشکل ترین بن جاندی ہے حضرت ابو سلمہ دنیا تو رخصت فرما گئے نے تے ماں ام سلمہ دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑھیاں لگیاں نے اللہ اللہ پریشانیاں ہی پریشانیاں نے تے جیڑیاں عارضی جدائیاں سن مستقل جدائیاں دے اندر تبدیل ہو گئیاں نے تے ہن نبی پاک دا دسیا ایک وظیفہ کام آ گیا ایک وظیفہ پہیاں نبی علیہ السلام نے سمجھایا تے پڑھایا نا اپنے شاگردانوں اگر اوکھا ویلا آ پوے تے پڑھیا کرو اللہم اخجرنی فی مصیبتی اور پریشانیوں دکھیوں اے وظیفہ نبی پاک دا دسیا یاد کر لو اللہم اخجرنی فی مصیبتی واخلف لی خیرم منہا ام سلمہ فرما دیا نے میں وظیفہ پڑھنا شروع کر دیتا اللہ اللہ گال اے وے دماغ ویچتے آؤندے اللہ جو نعمت چھین لیا اللہ اے دے نالو بہتر مینو عطا فرما دے تے نالا پہ ہی سوچیا کر دیا نے نی ام سلمہ تیرے شوہر ابو سلمہ جیسا تیرے پورے خاندان اچ انجدہ بندہ کوئی نہیں تیرے پورے خاندان اندر ایڈا متقی بندہ کوئی نہیں ایڈا پرہیزگار ایڈا عبادت گزار ایڈا اللہ والا کوئی نہیں تے کیویں اے دے نالوں بہتر خامن تینوں مل سکدا ہے واہ میرے مالک میں تواڈیاں قدرتاں تو صدقے جاواں کاموں کی والے ہو اردا گرد تو آن والے ہو پروانے ہو اللہ دی قسم میں کہا کرنا وا آسمان اپنی جگہ تو ہل سکتا ہے زمین اپنی جگہ تبدیل کر سکتی ہے آسمان دے سورج تے چاند دی آمد و رفت دے اندر شاید تبدیلی ہو سکتی ہے مینوں رب ذوالجلال دی قسم ہے کائنات دے ہر انسان دی زبان تو نکلی بات غلط ہو سکتی ہے لیکن میرے مصطفیٰ دی زبان تو نکلی بات غلط نہیں ہو سکتی نبی پاک دا فرمانے گرامی ہے حضرت ام سلمہ فرمان دیا نے میں نبی دا دسیا وظیفہ پڑھ دی رہی میں نبی پاک دا دسیا وظیفہ پڑھ دی رہی تے فرمان دیا نے میرے رب دیاں قدرتاں ادھروں میری عدت دے دن پورے ہوئے تے ادھروں نبی پاک نے مینوں نکاح دا پیغام کل دیتا ہے اور میں پھر سوچیا کر دی سا لکھاں ابو سلمہ محمد تیری عظمت تو قربان صلی اللہ علیہ وسلم واقعہ تانی
اللہ ذوالجلال نے ایسا شوہر تے خامد عطا فرمایا کہ جس جیسا رب نے کائنات اندر دوسرا بنایا ہی کوئی نہیں. میرے بھائی یہ ہے عارضی، ایک ہے عارضی جدائی، ایک ہے ہمیشہ دی مستقل جدائی. اللہ اللہ یہ تے جناب عبد الرحمن حضرت ابو سلمہ نے تے رب العالمین دے ایک بڑے پیارے نبی دے تذکرہ اللہ ذوالجلال دا قرآن فرما رہے ہیں. وقتی جدائی بعد دے اندر رب العالمین نے ملاقاتاں دے اندر تبدیل فرما دیتی ہے. اوہی جناب یوسف علیہ السلام تے جناب یعقوب علیہ السلام درمیان وچ رب نے ایسیاں جدائیاں پیدا فرما دیتیاں نے. حضرت یعقوب علیہ السلام نو بیٹے نے کہا سی اے میرے ابا جان میں خواب ویکھیا انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. ابا جی میں ایک خواب ویکھے آئے، خواب کہ 11 ستارے چاند تے سورج ابا جی مینوں شہیدہ کر دینے بے. تے ابا جی آخر نبی سن خواب دی تعبیر سمجھ رہے نے تے فرماندے نے یا بنی لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین. اے میرے بیٹے اے خواب کسے اپنے پرانو نہ کتے دس بمی، پرانو خواب کسے نو نہ دسی، پراواں دے سامنے اے خواب بیان نہ کریں. اور نبی یوسف علیہ السلام اجے بچپن سی تے نہیں سی علم تے نہیں سی پتہ، اور ویسے بھی ہندا او ہوئیے جو میرے رب نو منظور ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. حالات بدلے، پراواں نے پرانو کھوچ سڑ دیتا ہے. حالات بدلے اور کدی کدی خون سفید ہو جاندے نے، حسد اس سطح تے چلا جاندا ہے. ماں جمے پراواں دے قاتل بن جاندے نے، پراواں دے دشمن بن جاندے نے، پراواں دے خون دے پیاسے بن جاندے نے. حسد بڑے بڑے گھراں دی تباہی کر کے رکھ دیندا. اللہ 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 ذوالجلال نے جدائیاں پا دیتیاں. خواب پراواں نو دس بیٹھے تے پراواں نے پروگرام بنا لیا. خوہ وچ میں تفصیل چ نہیں جانا چاہتا، پراواں نے خوہ چ سڑ دیتا تے عرش والے رب نے خوہ چو کڈ کے تے مصر تک پہنچا دیتا. تے مصر دے حکمران دے گھر سامدے نے پیا، ایتھوں نکلے تے جیلے چلے جاندے نے، جیلوں نکلے تے رب العالمین نے مصر دا بادشاہ بنا دیتا ہے. مالک دیاں تقسیماں نے ہن جیڑے پراواں کھوج سٹیا سی او پرا آ رہے نے تے آ کے ویر کولو اے تے پتہ ہی نہیں تخت بین والا یوسف ہے، اے تے پتہ ہی نہیں. آ رہے نے دانے لین واسطے تے انج آ کے سامنے کھلوتے نے تے آندے نے یا ایھا العزیزو مسنا و اہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين.
اے مصر دے بادشاہ اسی تھوڑے جنے پیسے لے کے آئے ہاں اینا تھوڑے پیسے آنو ہی بہتا سمجھی تے سانو دانے دے دے تے نال ساڑے تے کو صدقہ بھی کر دے مرضیاں رب دیاں حضرت یوسف علیہ السلام نے پراواں دیاں بوریاں پھر دتیاں نے دانے نال تے پیسے جڑے 4 ٹکے لے کے آئے سر او پیسے بھی بوریاں چے گل دیتے نے تے نال فرماندے نے گل سنو اگلے پھیرے جدوں آؤ تے نال اپنے پرا بنیامین نو بھی لے کے آیا دے ہن اگلا پھیرا آیا بنیامین نو بھی نال لے کے آ گیا نے بنیامین نو چوری دے شبے اندر نہیں باقاعدہ چوری دے کیس گرفتار کر لیا گیا اور اے جو ہو رہا ہے کدی مرضی نال بولو کدی مرضی نال اللہ ذوالجلال دیاں مرضیاں نے جناب یعقوب علیہ السلام اگے یوسف دا غم تے پریشانیاں نہیں پلے ہن بنیامین بھی چوری دے کیس گرفتار ہو گیا تے ہن مصر دا بادشاہ جناب یوسف علیہ السلام اپنے پراواں نو کہن دے نے نبی یوسف نو پتہ ہے اے میرے برا نے تے پراواں نو پتہ پراوانو پتہ نہیں تے جناب یوسف فرماندے نے ارجعوا الی ابیکم فقولوا یا ابانا ان ابنک سرق وما شہدنا الا بما علمنا وما كنا للغیب حافظین اللہ ذوالجلال دے پیارے یوسف نے باعث صاحب اقتدار ہون دی وجہ تو فیصلہ فرما دیتا ہے تے ہن پر آپس ایک دوجے نو آندے نے جاؤ جا کے ابا جی نو دسو ابا جی تواڈے بیٹے بنیامین نے چوری کر لئی ہے تے گرفتار ہو گیا ہے تے ابا جی جے تانوں ساڈی گل دا یقین نہ آئے وَاسْأَلِ الْقَرْيَةَ الَّتِي ابا جی پنڈ والیاں آپ جا کے پوچھ لو مصر والیاں آپ جا کے سوال کر لو جاؤ ابا جی نو جا کے دسو پہنچن والے تے جناب یعقوب علیہ السلام نو فرماندے نے ابا جی تواڈے بیٹے بنیامین نے چوری کر لئیے تے چوری دے کیس اندر گرفتار ہو گیا تے جناب یعقوب علیہ السلام ہوتے اگے یوسف دی جدائی دا غم دل تے پایا تے اکھاں ڈل پیاں تے فرماندے نے او پترو میں اپنے بیٹے دیاں تربیتاں چوریاں کرن والیاں نہیں کیتیاں میرا بیٹا چوریاں کرن والا نہیں اللہ دیاں نافرمانیاں کرن والا نہیں میرا بنیامین چوری نہیں کر سکدا ابا جی جاؤ جا کے مصر والیاں کولوں آپ پوچھ لو تے باپ دکھیے باپ غم صدائے یوسف دیاں جدائیاں نے یعقوب علیہ السلام دا دل ہلکا کر دیتا ہے پریشانیاں نے کیرے پائے نے تے مصر دے بادشاہ وال ایک خط تے چٹھی بڑی معروف جڑی لکھوان دے نے بلکہ آپ لکھ دے نے مصر دے بادشاہ دی طرفے تے فرمان دے نے اور مصر دے بادشاہ وا میں فرزند اسحاق نبی دا میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جاد مبارک میری تے پڑھ بسم اللہ کلم اٹھاواں پڑھ بسم اللہ کلم اٹھاواں میں لکھاں سلام تو سانو اے شاہ ملک مصر دیا والی تیرا نام نہیں یاد اسانو
تخت مصر تے بہن والیا جے مینوں تیرے نام دا پتہ ہوندا میں تینوں اچھے القاب نال نام لے کے پکاردا تے بلاندا۔ مصر دیا بادشاہ وا میں کو دکھی باپ ہاں، میں تے اگے یوسف دی جدائی دے صدمے چ گھلدا پیا واں۔ مصر دیا بادشاہ وا مینوں بڑی ازمائش مبتلا نہ کر، میرے حال تے اپنے انداز نال ویکھ ایک دکھی باپ دی کیفیت کی ہو سکدی ہے جدے بیٹے نو مدتاں ہو گئیاں نے، باپ تو جدا ہو گیا ہے تے میرے بیٹے دے متعلق میں تیرے نال گل کرنا چاہنا وا۔ میرے خط نو ردی دی ٹوکری چ نہ سٹی، ایک دکھی باپ دے دل دا دکڑا سمجھ کے اس خط نو تیان نہ پڑی۔ پہلا یوسف دل بار سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا، مینوں اس دی خبر نہ کائی۔ جنگلاں وچ بگیاڑاں کھادا، جنگلاں وچ بگیاڑاں کھادا، میرا یوسف دل بر جانی تے لو پجیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی۔ میرے بھائی جدائیاں ہی جدائیاں نے، اگے یوسف دیاں جدائیاں نے، ہن نال بنیامین دیاں جدائیاں بھی نے تے آ خبراں پہنچیاں نا ابا جی نو آ کے خبر دیتی تے ابا جی فرماندے نے بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم۔ جناب یوسف علیہ السلام دے ابا جان فرماندے نے پترو میں تے صبر ہی کراں گا اپنے اللہ دی رضا دی خاطر، فصبر جمیل، تے مینوں میرے رب تو پورا یقین ہے، مینوں رب تو پورا اعتماد ہے، میرا رب تے پورا بھروسہ ہے کی عسى الله أن يأتيني بهم ایک ویلا آئے گا بنیامین بھی مینوں ملے گا تے میرا یوسف بھی مینوں مل جائے گا۔ مینوں یقین ہے ایک ویلا آنا تے رب نے سانو کٹھے ہی کر چھڑنا ہے تے ادھر بیٹے بیٹھے نا تے بیٹیاں والوں اپنا رخ پھیر گئے تے فرماندے نے یا اسفا علی یوسف، یا اسفا علی یوسف، ہائے افسوس یوسف پتر ایسا جدا ہوئے مدتائیں بیت گئیاں نے، یا اسفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ تے پتر کی آندے نے تاللہ تفتو تذکر یوسف حتی تکون حرزا او تکون من الحالکین۔
ابا جی یوسف یوسف کر دے انج لگدا کدی تساں اپنی جان ہی گوا لینی ہے ابا جی ہر ویلے یوسف یوسف ہی کر دے رہندے ہو مدتاں بیت گئیاں نے کتھے یوسف یوسف دیاں تے کتے ہڈیاں بھی رول گئیاں ہون گیاں ابا جی ہر ویلے یوسف ہی یوسف کر دے رہندے ہو تے جناب یعقوب علیہ السلام فرمان دے ہون گے پترو توانو پتہ نہیں نا جنہ ماپیاں کولوں بیٹے جدا ہو جان انہاں ماپیاں دی کیفیت کی ہوندی ہے پتر توانو پتہ نہیں نا جنہ کولوں پیارے جدا ہو جان انہاں جدائیاں دے صدمے کی ہوندے نے انہاں جدائیاں دے غم کی ہوندے نے توانو نہیں نا پتہ توانو اجے اے پریشانیاں آ نہیں پئیاں اجے نہ دکھاں چو توانو گزرنا نہیں پیا دل دریا سمندروں ڈونگے تے کون دلان دیا جانے وچئی بیڑے وچئی چیڑے تے وچئی ونج مہانے جتنی تن میرے نو لگیاں جتنی تن میرے نو لگیاں ایک لگی تا جانے تے ننگے پنڈے مینوں سولاں وجیاں اے روندے نی نین نمانے تسی آندے ہو ابا جی کچھ نہیں ہو چلیا توانو ابے دے غماں دا پتہ نہیں توانو ابے دیاں دکھاں دا پتہ نہیں تے نالے میں توانو دے کچھ نہیں کہہ رہا انما اشکو انما اشکو بسی و حزنی الاللہ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ تے میں پھر عرض کرنا حالات صدا ایک جیسے رہندے اے عارضی جدائی ہے نا رب العالمین نے جدائیاں مکان دا ارادہ فرما لیا تے آج پر آئے نا انج سامنے کھڑے نے تے جناب یوسف علیہ السلام نال گلاں باتاں کر دینے پہ یوسف علیہ السلام فرمان دینے پتہ تساں یوسف نہ کی کیتا پتا جے یوسف نہ کی کیتا وہ آندے نے اسی دانے لین آئے ہیں یہ سارنا ساکہ داریاں کٹن دے ہیں تے ہون ایک وچوں حوصلہ کر کے نا ہمت کر کے تے آندہ انکا لا انتا یوسف سبحان اللہ سبحان کیسا منظر ہوئے گا انکا لا انتا یوسف اور تخت مصر تے بین والیا صحیح دسی کتے تو یوسف تے نہیں انکا لا انتا یوسف کتے تو یوسف ہی تے نہیں ساڑھے گھر دیاں گلاں دا پتہ ہی یوسف دیاں گلاں کرنا بنیامین دیاں گلاں کرنا ابا جی یعقوب دیاں گلاں کرنا انکا لا انتا یوسف اور تو کتے یوسف ہی تے نہیں تے فرمان دے نے آنا یوسف آنا یوسف ہاں میں یوسف ہاں جنہوں تساں اپنے ہتھاں نال کھوہ وچ سٹے ہے میں یوسف ہاں وہذا اخی تے آ میرا چور نہیں اے میرا ماں جمع ویر بنیامین ہے قد من اللہ علینا انہو من
دیتا کہ وَيَصْبِرْ اے میرا ویر بنیامین تے میرے رب نے احسان کیتا سانو دوواں پراواں رحمان نے جوڑ دیتا ملا دیتا ہے تے میں قربان جاواں ابا جی نو بھی جدائی مکن لگی ہے ابا جی نو بھی بلا لیا ماں جی نو بھی بلا لیا آپ تخت تشریف فرمانے تے جناب یعقوب علیہ السلام تے آپ دی اہلیہ انج تخت مصر تے بیٹے دے نال بیٹھے نے پر سارے سامنے کھلوتے نے سار سجدے چکے نے تے جناب یوسف علیہ السلام قرآن آندہ وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا آپ تخت نے پر چکے نے تے جناب یوسف علیہ السلام انج ابا جی دے کندے تے ہاتھ رکھ کے فرماندے نے یا آباتے یا آباتے ہاذا تعویل رؤیا یا من قبلو ابا جی 40 سال ہو گئے نے آوے کو میرے رب نے میرے خواب نو سچا فرما دیتا ہے عارضی جدائی ہے تے ہون کئی ایسیاں جدائیاں نے جیڑیاں مستقل تے ہمیشہ دیاں جدائیاں پہ جاندیاں نے میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیاں ہون مستقل عارضی نہیں ہمیشہ دیاں جدائیاں پہن لگیاں نے ہمیشہ دیاں جدائیاں دے غم بھی پریشانیاں بھی اپنیاں ہندیاں نے جنہاں نال تعلق ہوئے جنہاں نال پیار ہوئے انہاں دیاں جدائیاں قدم قدم تے بندے نو پریشان کر دیا نے انہاں پیارے دیاں قدم قدم تے یاداں ستان دیا نے نبی پاک علیہ السلام آپ دی تے زوجائے محترمہ نے میری تو اڈی اماں جان نے حضرت ماں جی خدیجہ رضی اللہ تعالی اللہ جتھے ساڑے ماں جی لیٹے نے انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمانے میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ ساڑی اماں جان ہونا آپ دیاں تے آپ دی زوجہ محترمہ دیاں ہمیشہ دیاں تے مستقل جدائیاں پہن لگیاں نے میں کہا کرنا ذرا تصور دی نظر نہ ویکھو نا اینج سیدہ خدیجہ دنیا دا سفر مکان والیاں ہون گیاں تے کول سیدہ فاطمہ چھوٹی جی عمر دی بیٹی فاطمہ کول بیٹھیاں نے تے آندیاں ہون گیاں اے ابو جی میری امی واسطے دعا کر دیو اللہ میری امی نو شفاواں عطا فرما دے وے ابا جی تواڈے اٹھیاں ہتھاں دیاں اللہ لاجاں رکھ لیندے نے ابو جی دعا کر دیو اللہ میری امی نو شفا دے دے تے میرے آقا فرمان دے ہونگے فاطمہ پتر مرضیاں رب دیاں چل دیاں نے موت دا وقت مقرر ہے اگے پیچھے نہیں ہو سکتا سیدہ دنیا دا سفر مکا جاندیاں نے میرے پاک پیغمبر تو ہمیشہ ہمیشہ دی جدائی میسر آ جاندی ہے تے کیا نبی پاک علیہ السلام سیدہ دے دنیا تو چلے جان دے بعد بھول گیا نے سیدہ دی یاد محو ہو گئی ہے آپ دے ذہن چو نکل گئی حالانکہ اللہ نے نیک تو نیک اللہ تو اللہ عظیم بیویاں تا فرمائیاں نے لیکن کاموں کے والے ہو ساری زندگی میرے محبوب خدیجہ دی جدائی بھول نہیں سکے قدم قدم تے یاد فرماندے نے بلکہ میری تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ فرمایا کر دیا سر رضی اللہ تعالی میں نو نبی دیاں زندہ بیویاں تے کدی اینا رشک نہیں آیا جنہ نبی دی فوت شدہ
دا بیوی خدیجہ تے رشکا ہوندا رہیا اللہ اللہ نبی پاک ساڈے گھر دے اندر کتے کھانا پک جاندا آپ فرماندے عائشہ پہلا خدیجہ دیاں سہیلیاں تو تقسیم کرنا شروع کریں کتے قربانی دا گوشت پک کے بندہ تیار ہوندا آپ فرماندے عائشہ خدیجہ دیاں سہیلیاں نو پہلا بھیجی انہاں تو پہل کریں کوئی تحفہ میرے پاک نبی واسطے لے کے آوندا میرے آقا فرماندے فلاں عورت نو دے دے جا کے او خدیجہ دی بڑی پکی سہیلی سی ساری زندگی سیدہ دی جدائی محسوس کر دے رہا ایک دن ماں جی فرماندی آنے میں نہ ہی رہ سکی عرض کیتی سونےوں اللہ نے تو انو عظیم تو عظیم بیویاں تا فرمائیاں نے تے محبوب جدو بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو سونےوں جدو بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو تے آپ فرماندے نے عائشہ ہاں واقعی خدیجہ خدیجہ سی عائشہ خدیجہ میرے دکھان دی ساتھی جدوں سارا مکہ میری تکذیب کردہ سی پیا ادو کلی خدیجہ میری تصدیق کر دی سی پئی جدوں سارا مکہ میرا دشمن سی خدیجہ نے اپنے خزانیاں دے منہ کھول دیتے میں محمد واسطے صلی اللہ علیہ وسلم عائشہ خدیجہ خدیجہ ہی سی خدیجہ چو اللہ نے منو پتران دا منہ ویکھنا نصیب فرمایا خدیجہ خدیجہ ہی سی خدیجہ چو اللہ نے منو بیٹیاں تا فرمائیاں خدیجہ میرے اوکھے تے دکھاں ویلے آندی ساتھی ہے کاموں کی والے ہو پتا جینا اوکھے ویلے آندے یار پلائیں ہی نہیں پل دے مشکل ویلے آندے ساتھی پلایا بھی نہیں جے پل دے اے میرے پیغمبر دی زوجہ محترمہ نے نبی پاک علیہ السلام فرماندے نے خدیجہ میرے دکھاں دی ساتھی سارا دن نبی پاک لوکاں نو واز کر دے لوکاں تک اللہ دا پیغام پہنچان دے تے شام نو جدوں واپس ہوں دے کوئی میرے نبی پاک دے سر پاک چو کوڑا سٹ دے کوئی آپ دے راج کانٹے بچھان دے کوئی نبی پاک دے رستے چ گڑے کھود دے تے شام نو میرے محبوب واپس تشریف لے ہوں دے تے سیدہ نالے میرے محبوب دیاں زلفاں صاف کر دی نالے محبوب دے زخماں تے پھائے رکھ دی تے نال عرض کر دیا سونےوں پریشان نہ ہویا جے اللہ تو اڈیاں محنتاں نو ضائع نہیں فرمائے گا یعنی مستقل ایک ہے عارضی جدائی اور ایک ہے مستقل جدائی عارضی جدائی 2 4 6 مہینے دے بعد سال 2 سال 4 سال دے بعد بالآخر ملاقاتاں ہو جاندیاں نے اور مستقل جدائی اپنا بھائی جدا ہو گیا بیٹا جدا ہو گیا بیوی جدا ہو گئی ہے بیوی تو خامد جدا ہو گیا بھائی تو بھائی جدا ہو گیا مستقل جدا میرے بھائیو میرے لا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم اپنے اونا پیارے آنو جو دنیا دا سفر مکا کے ساڑھے تو جدا ہو چکے نے اونا واسطے ہر حال اندر ہر قدم تے اپنی دعاواں دے اندر انہاں نو شامل رکھن دی کوشش کرنی چاہیے دیئے اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے